اللہ فرماندا ہے فبما رحمت من اللہ لنت لہم لو کنت فظا غلیظ القلب لانفضوا من حولک فاعف عنہم واستغفر لہم وشاورہم فی الامر فإذا ترجمہ سنو تو نماز پڑھی اللہ فرماندا ہے فبما رحمت من اللہ لنت لہم اے سارے سجنا او میرے محبوبا اساں تانوں اپنی رحمت دے نال نرم دل بنایا ہے کی بنایا لو کنت فظا غلیظ القلب لانفضوا من حولک اگر تسا سخت مزاج ہو سخت دل والے ہو جتنے غریب تے نیڑے بیٹھے ہوتے ہیں اللہ فرماتا لانفضوا من حولک ول تیرے کولو ہک بھی کوئی نہ بویا تیری محبت دی وجہ نال تیری نرمی دی وجہ نال تیرے پیار دی وجہ نال تیرے اخلاق دی وجہ نال تیری نرم دل دی وجہ نال اے تاں تیرے نال نال اگے پیچھے سجے کھبے پھردے رہ ویندے ہیں اگر تسا سخت ہوا تہاڈے کول کوئی نہ بویا اے تاں اللہ دا آخری پیغمبر ہے جنوں اللہ نے رحمت للعالمین بنایا ہے تے جے کوئی اج دا لیڈر تے قائد ہوے کہ آکھے میرے کولو کوئی کیوں نہیں باندا فلانا کیوں چھوڑ گیا ہے فلانا کیوں ہٹ گیا ہے اگر تیرے اندر بھی اخلاق ہویا تیرے اندر بھی نرمی ہویا تیرے اندر بھی محبت ہویا اپنے کارکنوں کی عزت کریا اپنے کارکنوں کا ادب کریا اپنے نال والے کا احترام کریا اگر اپنے نال والے نال پیار رکھیا اج تینوں بھی چھوڑ تے کوئی نہ بن گیا اج وکھرے ٹولے کوئی نہ بنایا اج وکھرے نعرے کوئی نہ بنایا اج وکھری میٹنگ کوئی نہ کریا وہی وجہ یہ ہے تیرے دل دے اندر سنت دا نمونہ نہیں تیرے وجود دے اوپر عمل دا نمونہ نہیں تیری حالت بالکل بے پیغام ہو چکی ہے تیرے اندر عمل بھی کوئی نہیں تیرے اندر عدل بھی کوئی نہیں تیرے